ہے میرے سکھ لئی میرے سکھ لئی جو دکھ سہ لیندا سی میرے سکھ لئی جو دکھ سہ لیندا سی وہ میرا والد سی وہ میری والدہ سی جنہوں نے بہت زیادہ قربانیاں دیتیاں میں نوجوان بیٹھے ہو تو انہوں اپیل کر کے چلاں اساں جنہ حجاں دی تلاش وچ نا وہ حج ادو قبول ہونے جدو انہاں کعبیاں دی تعظیم کیتی جدو انہاں کعبیاں دی تو میں دیہڑی ایک جگہ تے بیان کر رہا سا 9.5 لاکھ لا کے بندہ جائے طواف کعبہ کرے 40 دن اپنے ملک تو بھی دور رہے کوئی پتہ نہیں قبول ہویا کہ پر کیا کہنے انہاں دے وجود دے گھر بیٹھے ہون تے ایک نگاہ محبت نال پاؤ تے اجے مقبول دا ثواب اجے مقبول دا ثواب حضور نے جڑا فتویٰ دیتا وہ سنو تے میں ذوق دے 2 شعر تواڈے سامنے پیش کراں حضور نے جس لئے اس بابا جی دے دکھ سنے نا تے حضور دا دست مبارک اٹھیا اس نوجوان دے نا اس طرح گریبان تے پیا نوجوان دے گریبان تے حضور نے ہاتھ رکھیا ہاتھ رکھ کے فرمایا انت و مالک لی ابیکا تو تے تیرا مال تو تے تیرا مال تیرے باپ دئی باپ حساب مالک نہیں دیندے مالک حساب جس لئے حضور نے جملہ فرمایا نا جی تو نوجوان ہاتھ جوڑ کے عرض کیتا ہے حضور غلطی ہو گئی فرمایا آج تو بعد نہ کریں اے دی رضا وچ اللہ پھر انقلاب برپا ہویا وہ بابا جی جیسے حضور دی مجلس تو واپس لوٹے نا تے کہہ رہے سن کان لا کے سنیاں نے ماہی نے ارزاں اس واسطے شاعر کہندا ہے کہ کان لا کے سنیاں میرے آقا نے ارزاں سنا کے مزہ گیا کان لا کے سنیاں میرے مدنی نے ارزاں سنا کے مزہ ایسی خیرات پائی میرے مصطفیٰ نے کہ جھولی پھیلا کے انت و مالک لابیکا انت و مالک لابیکا کہ ایسی خیرات پائی میرے مصطفیٰ نے کہ جھولی پھیلا مزہ گیا تے شاعر کہندہ ہے زیارت بھی ہو گئی عبادت بھی ہو گئی اکھیاں دی نالے تلاوت بھی ہو گئی زیارت بھی ہو اکھیاں دی نالے تلاوت بھی ہو گئی شاکر آسائے میں مرن تو سی ڈری دے قبر وچ تے آ کے مزہ گیا شاکر قبر وچ تے آ کے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ جتنی بھی خیر زمانے میں موجود ہے نمازی اگر نماز پڑھ رہے ہیں تو حضور دے میلاد دا صدقہ روزے دار اگر روزہ رکھ رہے ہیں تو حضور دے میلاد دا صدقہ والدین دا ادب ہو رہا ہے تو حضور دے میلاد دا صدقہ بچیاں دا حیا قائم ہے تو حضور دے میلاد دا صدقہ بہرحال جتنی بھی خیر موجود ہے جتنی بھی خیر موجود ہے شبیر صاحب واسطے جہانگیر صاحب واسطے
اور میں تصور وچ اپنی والدہ واسطے تسی اپنی اپنی والدہ دا سفر کر لو. 2 شعر بس ماں دی شان دے وچ پڑھ کے میں ختم کر لگا، تاکہ کیونکہ عنوان منصوب ہے تے جس ویلے کوئی چیز منصوب ہوئے پھر ذکر خیر ہو جانا چاہیے. شاعر دا تخیل ہے پر کتنا ہی سونا تخیل ہے، بڑا سونا تخیل. عظمتاں کی سنا ماں دیاں عظمتاں کی سنا ماں دیاں عظمتاں کی سنا ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں بیلیو تار دیندیاں نے دعاواں ماں دیاں لال پیارا جد تک گھر نہیں آمدا رین بوئے تے نگاہاں ماں دیاں رین بوئے تے نگاہاں ماں دیاں رو پے پیارے محمد مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیاں اور وال بھی پنگا نہیں ہودا ہومدا جدے پیچھے